حضرت صاحب بندے تے بندے حدیث چاہے جنگل دے درندے بھی میرے نبی دی عظمت نو جان حضرت حبار بن اوس خزائی یہودی ہے اس نو جڑا ایمان نصیب ہویا نا وہ کسے مولوی دے ذریعے نہیں کسے صحابی دی وجہ تو نہیں کسے تابی دے سبب نہیں اس یہودی نو ایمان نصیب ہویا جنگل دے بھیڑیے میں تو حدیث سنانا ایک بھیڑیے نے ایک نہر نے نبی پاک دی عظمت اللہ دے نبی دی شان ادھے سامنے بیان کی دی تو بھیڑی آکن لگا تو بکریاں چراندہ پھرتا ہے جنگل جا کھجوراں علی بستی ہے اتھے جا جتھے کھجوراں دے درخت آکن لگا ایک ایسا پیغمبر ایسا نبی آیا بیٹھا ہے جیڑا شروع تو لے کے قیامت تک دیاں خبران دے یخبرکم بما مضا جو کچھ گزر چکا ہے وہ دیاں خبران بھی دے رہے ہیں وما هو قائن بعدکم الى یوم القیامہ اور جو کچھ قیامت تک ہومنا ہے محمد او دیاں خبران بھی دے رہے ہیں حدیث چاندہ ہے ابو حریرہ رضی اللہ عنہ راوی فرماندے نبی پاک علیہ السلام مکہ تو ہجرت کر کے مدینہ شریف آئے حبار بن اوس خزائی یہ بکریاں چرا رہی ہیں بکریاں چرا رہے جاء ذئبن زال نال زیب زمانہ ہے بھیڑیا ایک بھیڑیا آیا اس بھیڑیے نے بکری چک لئی فطلبہ الراعی بھیڑیا بکری چک کے دوڑ پیا بھیڑیا اگے حبار بن اوس خزائی چرواہا پچھے بھیڑیے دے پچھے دوڑیا طلبہ الراعی پچھے دوڑیا فانتزعہا انہیں دوڑ لائی کوشش کی تھی بھیڑیے دے منہ وچوں بکری کھو لئی حتی انتزعہا بکری چھڑا لئی بکری کھو لئی جدو انہیں بھیڑیے دے منہ وچوں بکری کھس لئی فرمایا صاعد الذئب علی تلن صاعدہ مانا ہوتا ہے چڑھنا زیب مانے بھیڑیا علا مانے پر دے تلن تلن ایک ٹیلے نو آتا ہے ٹبے نو ٹبا جنگل دے اندر بھیڑیا ٹبے دے چڑھ گیا بھیڑیا ٹیلے دے جا کے بہ گیا اور حدیث چاندہ ہے بھیڑیا انج کلام کرن لگا جی میں بندہ بولے انسان بولے فرمایا فصیح عربی زبان کے اس بھیڑیے کلام کیتا اچھا کو صبح بھیڑیے کلام کیتا بھیڑیا چرواہے نو آکھن لگاؤ چرواہے حبار تے چنگی نہیں کیتی
جڑا رزق مینو اللہ تعالیٰ نے عطا فرمایا، اللہ نے مینو روزی عطا کی تھی، اللہ دا دتا ہویا رزق تے میرے منہ چوں کھس لے چنگی نہیں کی تھی۔ ایک بھیڑیے نے جملے بولے، چرواہا لوگاں نو آکھن لگا او لوگو آؤ اج نمی گل ویکھو، بھیڑیا ہو کے انج پیا بولدا جی میں بندے بولن تے عربی زبان وچ کلام کیا کر، آؤ لوگو اکھاں نال ویکھو کناں نال سنو، بھیڑیا کلام کر رہے ہیں۔ حاجی صاحب جدو اس چرواہے نے بندیاں نو بلایا نا تے بھیڑیا آکھن لگا او چھیڑو او لوگو میرے کلام کرن دے تعجب نہ کرو، آؤ تانوں تعجب دی میں گل سناواں، آؤ ویکھو عظمت ویکھو مقام ویکھو شان ویکھو۔ اے کھجوراں والی بستی دے اندر ایک پیغمبر آیا ہے، ایک اللہ دا محبوب آیا ہے، اللہ دا نبی آیا ہے، یخبرکم بما مضا وما هو قائن بعدکم الى یوم القیامہ۔ او نبی پچھلیاں خبراں بھی دے رہے ہیں تے قیامت تک دیاں خبراں محمد دے رہے ہیں۔ انہیں آکھا انہوں جاوے مقدر نصیب دی گل۔ حبار بن اوس فرماندن میں ایوڑ اتھے کھڑا کیتا، ریور نو کھڑایا، میں دوڑ لائی، رب نے کرم فرمایا، میں سدھا مدینے آیا۔ جدو سید المرسلین دے دربار چائے میرے آقا دی زیارت کی تھی، عربی لجپال دا دیدار کیتا تے عرض کی تھی سونیا میں کسے صحابی دا بھیجیا ہویا نہیں آیا، میں کسے تابی دا بھیجیا ہویا نہیں آیا، میں کسے عالم دا بھیجیا ہویا نہیں آیا، میں جنگل دے بھیڑیا دا بھیجا ہویا آیا۔ سونیا بندے نہیں جنگل دے درندے بھی تیری عظمتہ بیان کر رہے ہیں۔ کملی والے میں سن کے آیا آقا تواڈی عظمتوں نے بیان کی تھی آیا، اور سید المرسلین دا دیدار کر کے قدمیں ڈگ گیا۔ اے کملی والے کرم فرما دیو، مینوں کلمہ ہی پڑھا دیو، غلامی دا پٹائی پوا دیو۔ تواڈے میرے نبی کرم فرمایا، میرے نبی سینے نال لایا، مل کے آکھو کلمہ پاک نبی خود پڑھایا۔ تے کلمہ پڑھ کے آندے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ سنو حضرت یعلا بن مرہ سقفی رضی اللہ عنہ فرماندے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سا، فرماندے ایک سفر ہے، حضور علیہ السلام نے کرم فرمایا، سفر دا جوٹی مدینے والے نبی میں نو بنایا۔ آپ فرماندن میں نبی پاک علیہ السلام دے نال نال آقا دی غلامی پیا جانا، میں نگاہ کی تھی اٹھاں دی قطار نظر آئی تے چھکڑی اٹھ بڑا کمزور ہے، بڑا لاغر ہے، اٹھ دے اتے پانی دی مشک لدی ہوئی، اٹھ دے ذریعے او کھیت میں پانی دے رہے سن تے اٹھ نے پانی چکیا ہویا، جدو اٹھ دی نگاہ
تواڈے میرے نبی دے پئیے اٹھ نے مہار توڑائیے رسی توڑائیے میں اکھاں نال ویکھیا اٹھ نے میرے نبی دی طرف دوڑ لائیے اٹھ پیا دوڑ دے اٹھ جدو دوڑدا ہویا آیا میں ڈر گیا مینوں خوف ہویا اٹھے حملہ نہ کرے میرے نبی فرمایا یا اللہ اے حملہ کرن نہیں آ رہا میں محمد نو دکھ سناون آ رہا مینوں دکھ سناون بیان دے غم سناون بیان دے میں انساناں دئی نبی ہاں میں محمد حیواناں دئی نبی ہاں سبحان اللہ کیونکہ جی میں اللہ رب العالمین ہے مل کے آنکھوں مدینے والا رحمت للعالمین ہے واہ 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 باقی پیغمبر علاقے دے نبی بن کے آئے قوم دے نبی بن کے آئے قبیلے دے نبی بن کے آئے جدو ساڑھے نبی دیواری آئیے اللہ فرمایا محبوبہ جتھے تک میری نبوت ہے تے محمد دی نبوت ہے جتھے تک میری خدائی ہے تیری مصطفی ہے خلقت ساری خدا دی مل کے آنکھو امت ساری محمد مصطفیٰ دی اٹھایا حدیث ہے اٹھ نے مکمل گردن میرے نبی دے سامنے یعنی انتہائی عاجزی انکساری تواضع دی کرے گردن بچھا دیتی اور اپنی زبان میرے نبی نو فریاد سنائی دکھ سنو اتنے تک اٹھوال آیا مالک آیا نبی پاک نے فرمایا اٹھ شکایت کر رہے آقا میں بڑھڑا ہو گیا کمزور ہو گیا میرا مالک میں نے چارہ کم پاندہ ہے بوجھ زیادہ میں نے تکلیف ہوتی ہے میں تواڈے کول آیا میرے نبی فرمایا نو بیچ دے میں تینوں پیسے دے دے ماں وہ آکھن لگا آقا میں تو انہوں ہبہ کرتا میں پیسے نہیں لیندہ تحفہ دے دینا لیکن ایک میری اپیل سن لو سوائے اس اٹھ دے ساڑھا ہور گزارا کوئی میرے آقا فرمایا پھر اسن نہیں لیندے لیکن میں تینوں وصیت کرتا نصیحت کرتا کہ اس اٹھ نو چارہ خوراک پوری پایا کر زیادتی نہ کر آکھو اللہ دے نبی نے مشکل کشائی ہوئی فرما دیتی مل کے آکھو اٹھ دے ڈوکھ ویٹا خواجہ غلام فرید فرمان دے کوٹھے دے چڑھ دے فریدہ گھر گھر بلدی اگ میں سمجھی ایک میں لٹڑی پر لٹی سارا جگ